یعنی علامہ ابن علامہ ابن علامہ خطیب ابن خطیب ابن خطیب جناب میرے استاد محترم قاری نور محمد صاحب چشتی رحمت اللہ تعالی علیہ انہاں دے لختے جگر تشریف لے آئے دل دی اتھا گرائیاں نہیں جنہ بھی اللہ نے دل وچ شوق رکھیا ہے سب شوق دیاں گرائیاں نال استاداں نوں خوش آمد کہنے ہیں اور استاداں دے علم عمل وچ اللہ دل دگنی راہ چگنی اللہ ترقیاں عطا فرمائے ماشاءاللہ اس باغ وچوں جڑے پھول تیار ہوئے جناب میری مراد جناب قبلہ قاری شمس الدین صاحب اور قاری غلام عباس صاحب اور میں طالب علم اس باغ وچوں جو فیض ملیا وہ تواڈے سامنے قاری شمس الدین صاحب پٹھیاں دے ڈیرے فیض تقسیم کر رہے نے قاری غلام عباس صاحب سیالکوٹ کچھی مسجد وچ او فیض تقسیم کر رہے نے استاداں دے لختے جگر آئے سبحان اللہ میرے قبلہ استاد جی فرماندے ہوندے سن قاری نور محمد صاحب چشتی فرماندے ہوندے سن میں ایک دن انہوں نے پوچھیا میں کہ 3 رمضان شریف نو سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ سیدہ خاتون جنت پاک دا تسی ختم پاک کر دیو ایدے پیچھے سبب کی ہے فرمان لگے پترا میں دنیا تو ٹر بھی جاواں گا اس گلستان چمن تو جڑا فیض آندا ہوے گا قیامت تک تسلیم کرے گا دوستو بزرگو او سیدہ خاتون جنت پاک دی نسبت والا فیض آج بھی چل رہا ہے پہلا بھی چلتا سی آج بھی چل رہا ہے قیامت تک چل رہی رہے گا سردار جو کچھ بھی بننی درے فاطمہ تمانگ کیونکہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ سیدہ خاتون جنت پاک دی نسبت والا فیض چل رہا ہے